حسن و حسین دنانے دی نہیں ملدی مثالے جگ وچ اس گھرانے دی نہیں ملدی مثالے رب نے حسن دا شان ودایا حسین نے اعلیٰ رتبہ پایا رب نے حسن دا شان ودایا حسین نے اعلیٰ رتبہ پایا کربل چ سر کٹانے دی کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے حسن و حسین نو لگی پیاسے حسن و حسین نو لگی پیاسے آئے دونوں آقا دے پاسے آئے دونوں آقا دے پاسے دونوں زبان چسانے دی دونوں زبان چسانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے حسن و حسین جان مسجد آئے حسن و حسین جان مسجد آئے آقا پکڑ کے نال بٹھائے آقا پکڑ کے نال بٹھائے ممبر تے کول بٹھانے دی ممبر تے کول بٹھانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا